اللہ لعنت کرے سود کھاون والے تے، کھواون والے تے، سودی کاروبار دی لکھ پڑھ کرن والے تے لعنت، اس دے گواہ بنے تے لعنت، او دے سودے کیتے تے لعنت۔ لعن اللہ دے رسول نے لعنت منگ کے لئی اللہ کریم دی اس بندے تے جڑا سود دے پیسے نو کھاونا تے ہڑپ کردا ہے، سود دا کاروبار کردا ہے، سود دے اندر لکھائی پڑھائی کردا ہے، سود دے کاروبار دا گواہ بندا ہے۔ اللہ دے پاک رسول نے اس واسطے فرمایا انج نہیں آکھیا او لعنہ میں لعنت کرے نا، بلکہ فرمایا لعن اللہ دی لعنت اس بندے تے جڑا کام کریندا ہے۔ ہن اللہ دا رسول تے اللہ دی لعنت دی خبر دتی بیٹھا ہے، ہن سود کھاون والا ایمان نال دسو نماز پڑھسی تے لعنت اسی کہ رحمت، روزہ رکھے تے لعنت، حج کرے تے لعنت، زکات دے تے لعنت، جیڑا کام کرے سی اللہ دے رسول نے اللہ دی لعنت منگ کے لئیے، ہن جیو جہا کام پیا کریندا ہے جے تو چھوڑ نہ دے سی او تو لعنت دے سر تو نہیں ٹل سکتی۔ ہوں یہ اگوا دا یار مجبور ہے ساری واہی نہیں ہوتی جے تھوڑی سود دیتے کھاٹا نہ لگیے اے جے تھوڑی ٹریکٹر نہ لگیے، یہ مطلب ہے تو اللہ نے کوڑا کی کھلا کے اللہ کے رسول نو بھی جھوٹا کی کھلا، اللہ کے رسول نو بھی پتہ کوئی نہیں تیریا مجبوریاں دا تے اللہ نو بھی پتہ کوئی نہیں، تے جڑا اللہ تے اللہ کے رسول دے اگے یہ ڈٹ بازی کھیلدا جو کافر نہیں تو مسلمان